اللہ آپ نے فرمایا ہاں توحید والے ہوں گے. فرمایا مابو جی پھر بے نماز ہوں گے. فرمایا نہیں نمازی بھی ہوں گے, نماز بھی پڑھتے ہوں گے, اللہ پھر بھی خنزیر بنا دے گا. یا رسول اللہ کیا روزہ نہیں رکھتے ہوں گے؟ فرمایا نہیں روزے دار بھی ہوں گے, پھر بھی اللہ ان خنزیر بنا دے گا. مابو جی جرم کی ہوئے گا, قصور کی ہوئے گا؟ آپ نے فرمائی شادی نماز جماعت وال پڑھ کے گھر آ کے گانا سنن گے, اللہ نو غصہ آئے گا, اللہ صبح تو پہلے ان سارے خنزیر بنا دے گا گانا سنن دی وجہ تو. ہن سوچو بھائی انسان خنزیر بن سکتا ہے؟ جیڑا انسان بنا سکتا ہے وہ خنزیر بھی بنا سکتا ہے, جیڑا چہرہ انج دے سکتا ہے وہ چہرے نو بدل بھی سکنا ہے. فتح الملہم دے اندر آنا ہے کہ ایک محدث نے حدیث دے بارے پڑھاندے پڑھاندے شک کیتا کہ جیڑا بندہ امام تو پہلے رکوع تے جاندا ہے یا امام تو پہلے ہوتا اٹھ پیندے نماز دے اندر, وہ ڈر جائے چہرہ سر گدے دا نہ ہو جائے. کہنے لگا سر گدے دا کیویں ہو سکدا ہے؟ اجے سوچے یہ سر گدے دا ہو گیا ہے, اللہ بدلن تے قادر ہے, جے انسان بناون تے قادر ہے, خنزیر بناون تے قادر ہے, جے انج دا چہرہ بناون تے قادر ہے, تبدیل کرن تے بھی قادر ہے. اللہ واسطے کوئی مشکل نہیں, ہو انسان ہی سمجھن اللہ نے بندر بنایا سی, قرآن دی اندر موجود ہے. بابا جناب انسان سن چہرہ انسان نہ ورگا ہے, لیکن نبی دی نافرمانی دی وجہ توں بندر بنایا ہے. جے اللہ بندر بنا سکدا ہے خنزیر بھی بنا سکدا ہے. ڈر جائیے, قرآن پانے کی فرمایا ہے وما کان للمؤمن ولا مؤمنا اذا قد اللہ و رسول امرا ان یکون لہم الخیرۃ من امرہم. نبی پاک نے فرما اللہ نے میں ڈھول نو توڑن واسطے بنا کے بھیجے ہے, نبی بنا کے بھیجے ہے, ڈھول نو توڑ دیو جناب گانے دے سارے آلات نو توڑن واسطے. اتنے معصوم نبی علیہ الصلوۃ والسلام کہ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہ نال چا رہے نے, اگو بانسری دی آواز آئی, نبی علیہ السلام نے اپنے کناں اندر انگلیاں پا لیاں نے, اس وقت باہر نہیں نکالی جب تک بانسری دی آواز آندی رہی ہے. بانسری دی آواز تے نبی علیہ السلام نے, موسیقی دی آواز تے نبی علیہ السلام لعنت فرمائی ہے, یہ شیطان دی اذان ہے, شیطان دی آواز ہے. او کیڑی جیب ہے جدے اندر موبائل گانے والی ٹون والا نہیں؟ گانے دی آواز, گانے دی آواز, مسجد بھی محفوظ نہ رہی جناب گانے دی آواز تو, سجدہ محفوظ نہ رہی ہے گانے دی آواز تو, رکوع نہ محفوظ رہی ہے گانے دی آواز تو, مسجد دی اندر بھی گانے دی آواز چل رہی ہے. قرآن کی آندا ہے فرما فلیحذر الذین, امام دی جیب اندر, خطیب دی جیب اندر بھی موبائل, او دے تے وی گانے دی آواز چلدی پئی ہے, نماز پڑھدیا گانے دی آواز آ رہی نے, جنازہ پڑھدیا گانے دی آواز آ رہی نے, سامنے ابے ابے دی ممے امی دی میت پئی ہے, پتر دے جیب دے وچوں گانے دی آواز آ رہی نے. لوگ انتہا ہو گئی ہے نبی پاک دی نافرمانی نے. قرآن کی آندا ہے وما کان للمؤمن ولا مؤمنا اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. صحابہ کرام دا ناز کیے جدو حدیث آ جائے, حدیث دی مخالفت نہیں سی کردے, نا فرمانی نہیں سی کردے. مومن مرد عورت نو اختیار ہی نہیں, تو اللہ دا امر رسول اللہ دا امر آ جائے پھر اپنی مرضی کرن دے اختیار باقی نہیں رہندا. کوئی موقع ہوئے مومن تے لازم ہے کہ پیارے حبیب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث تے غور کرے. کوئی ناراض ہوندا ہے وہ جائے, حدیث دی پرواہ کرے مومن, حدیث دا حیا کرے مومن, حدیث دا احترام کرے مومن, حدیث دا ادب کرے مومن, حدیث دا عمل کرے مومن, حدیث دی اطاعت کرے مومن, حدیث دی اتباع کرے.